علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندے ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ حیدر نو او بشر جے دین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تاں ود سچ زمین تے نہیں آیا اب میں دعوت خطاب دینے چلا ہوں آپ کے جذبات کو ابھار کر میں دعوت خطاب دینے لگا ہوں محبوب عوام مقرر ذیشان واضح خوشلحان آواز اسلامی حضرت مولانا امامت الرحمن عثمانی صاحب ان کا نعروں سے استقبال کیجئے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا امامت الرحمن عثمانی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا بیس بند کر دیو
ਈਕੋ ਵੀ ਬੰਦ ਕਰ ਦਿਓ, ਟਰੈਬਲ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਖੋਲੋ ਜਿੰਨੀ ਖੁੱਲਦੀ ਹੈ। واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، فضیلت الشیخ ولی کامل محترم جناب حضرت مولانا ڈاکٹر حافظ عبد الرزاق ظہیر صاحب حافظہ اللہ تعالی، ان دی سرپرستی دے اندر انعقاد پذیر ہے، اور پیارے بھائی ثناء اللہ انصاری صاحب اور میرے بڑے ہی پیارے بھائی اس مسجد دے بانی محترم جناب ملک محمد شہزاد صاحب، ان دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے، آمین کہہ دیو۔ تواڈی اس مسجد خطیب محترم جناب حضرت مولانا محمد عباس سمدانی صاحب حافظہ اللہ تعالی، انہاں کولو قرآن سندے رہندے ہو، پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام دے فرامین اپنیاں جھولیاں دی زینت کردے رہندے ہو۔ اللہ اس نوجوان دی زندگی دے اندر بہار پیدا فرما دے، اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرمائے۔ اور سید عبدالعلیم شاہ صاحب بھی تشریف فرما نے، میرا بیٹا عبداللہ ادا کلاس فیلو بھی نے، اللہ انہاں سارے انو اپنی رحمت نال جتنے بھی طلباء نے کامیابیاں عطا فرما دے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، انہاں دی شان مقام و مرتبے دے حوالے دے نال چند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا ہے۔ دعا فرماؤ اللہ سن سنا کے اے دے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے، آمین کہہ دیو۔ گل عمل نال باندھی ہے، جے عمل نہیں ساری رات سندے رہو سناندے رہو، ادھروں سن کے ادھروں کٹ دیو، نہ بہن دا فائدہ نہ جاگن دا فائدہ۔ گل عمل نال باندھی ہے، اللہ انہاں گلاں تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ محرم دا مہینہ جدو شروع ہو جاندا ہے، جتھے ایک ٹولا پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام دے صحابہ تے تبرہ بازی کردہ ہے، تانو تشنیع کردہ ہے، اے دے نال نال اہل حدیثاں دے بارے لوگاں نو بتلایا جاندہ ہے
کہ اے معاذ اللہ اہل بیت دے منکر نے، اے تے نبی دی آل نو نہیں ماندے، اہل بیت دا انکار کردے نے، بے ادب نے، معاذ اللہ استغفر اللہ۔ یہ غلط فہمیاں دلاں دے اندر پائیاں جاندیاں نے۔ ابتدا دے اندر ایک بات سماعت فرما لو، یہ تے جڑے آندے نے نا اہل بیت نال پیار نہیں کردے، اہل بیت نال محبت دا اظہار نہیں کردے، اوے پیاریو اگر ساڈا پیار دیکھنا چاہندے جے، اسی تے اونا ذرات نال بھی پیار کرنے ہیں جنہ پتھراں نال آمنہ دے لال پیار کردے رہنے، اسی تے اونا پتھراں نال محبت کرنے ہیں۔ جے گل آئیے تے ذرا نوٹ کر لو، شیخ صاحب رب نے موقع لے آندا، انج مسجد نبوی چو اسی نکلے عصر دی نماز ادا کر کے، علماء کرام سانے اور الشیخ عبد المنان راسخ حافظہ اللہ تعالی انہاں دی قیادت دے اندر میں کہا شیخ صاحب احد پہاڑ تے چلیے آج، کہنے لگے عثمانی صاحب لگے چلنے ہیں، گئے تھوڑا جہا نا احد پہاڑ دے اوپر اسی گئے، ملک صاحب تھوڑا جہا اوپر گئے تے میں نکے نکے پتھر پکڑ کے نا میں آکھیا راسخ صاحب اے او پتھر نے جنہ نال آمنہ دے لال پیار کر دے رہنے، احد پہاڑ او پہاڑ ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے ساڈے نال پیار کر دے، میں محمد اے دے نال پیار کرنا صلی اللہ علیہ وسلم۔ تے راسخ صاحب کہنے لگے عثمانی صاحب میرے تو آڈے نالو اے پتھر چنگے نے جنہ نال محبوب خدا پیار کر دے رہنے، اسی تے اونا پتھراں نال آمینہ دے لال جناب محمد تو آڈی لیٹ نہیں جانی چاہی دی محمد صلی اللہ علیہ وسلم پیار کر دے رہنے، محبت دا اظہار کر دے رہنے۔ آؤ نظرہ چاند ایک باتاں سماعت فرما لو، اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آقا علیہ السلام نو اللہ ذوالجلال نے 3 بیٹے اور 4 بیٹیاں عطا فرمائیاں۔ کنیاں بیٹیاں؟ بولو کنیاں بیٹیاں؟ اے جڑا غلط فہمی پانڈے نے نا ایک کوئی بیٹی آقا علیہ السلام دے، 4 بیٹیاں اللہ ذوالجلال نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو عطا فرمائیاں نے، اور پیارے پیغمبر علیہ السلام نے بیٹیاں نل پیار کرن دا ول بتلا دیتا ہے، طریقہ کار بتلا دیتا ہے۔ اوے ماں پیو جڑے بیٹیاں تو نفرت کرن ڈے جے، اے تے پرایا تانے، اینا کیڑا میرے گھر بہ رہنے، میرے گھر پتر نے ہونے۔ او کملے ہو جس پتر تے مان کر کے بیٹھے ہو، کی پتہ ہے جوانی چڑھن دے بعد اپنی بیوی دا چہرہ ویکھ لین دے بعد انہیں 2 وقت دا کھانا بھی تینوں دینا ہے کہ نہیں دینا، انہیں تینوں اپنے گھر رہن بھی دینا ہے کہ نہیں دینا۔ اور جیڑیاں بیٹیاں نے رب دے گھر بیٹھا سورے جا کے بھی اپنے ماپیاں دی خیر ہی منگ دیاں رہندیاں نے، اپنے ماپیاں لئی دعاواں کر دیاں رہندیاں نے۔ پتر دین والا کون ہے؟ جدہ ایمان اچھی بولو کون ہے؟ تے تیاں دین والا بھی کون ہے؟ اللہ دا قرآن درہ سماعت فرما لو، اللہ ذوالجلال فرما رہے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور
او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں یخلق ما یشاء، یخلق ما یشاء، اللہ جو چاہندے نے پیدا کر دیندے نے۔ یہاں بولے من یشاء اناسن، اللہ چاہندے نے تے بیٹیاں عطا فرما دیندے نے۔ اے بیٹیاں تو نفرت کر جانے والو، اگر قرآن پڑھیا ہوئے اللہ نے پترا نالو پہلا قرآن دے اندر دھیاں دا تذکرہ فرمایا ہے۔ یہاں بولے یشاء اناسن، و یہاں بولے من یشاء الذکور، اللہ چاہندے نے تے بیٹے عطا فرما دیندے نے۔ او یزوجہم ذکرانا و اناسا، اللہ کئیانوں بیٹے اور بیٹیاں رلمی بارش پا دیا کر دینے۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ اللہ ذوالجلال اپنی مرضیاں والے نے کئیانو اللہ بے اولاد رہن دیندے نے، نہ بیٹا رب عطا کر دینے، نہ اللہ بیٹی عطا فرمان دینے، یہ ترلے کر دینے، دعاواں کر دینے۔ علماء کولو بھی دعاواں کروان دے نظر آ رہے نے، پر فیصلہ بادیو یہ تے اللہ ذوالجلال دیاں مرضیاں نے۔ رب نہ دے تے نبیاں نو نہیں دین دے، رب دین تے آ جائے تے اللہ ویکھ لو درجنہ دے حساب نال دے جاندے نے۔ اللہ ذوالجلال دین تے آ جاتے بغیر باپ دے پیارے عیسیٰ علیہ السلام نو پیدا فرما دین دے نے۔ ویکھ لو نا بڑھا باپ شعیب تے پوت کوئی نہیں، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہیں، پائیاں بیٹیاں بکریاں چار دیاں، والا نہیں سے شعیب دا دل کردہ، چکھے لذتاں ایس بہار دیاں، انہوں کون آکھے تو ایکی کرنا ہے، ایتے مرضیاں مالک مختار دیا۔ فیصلہ بادیو قسم پہ آندہ دل کردائے اپنی جوان بیٹیاں نو کارخانے دے اندر کاروبار لئی پیج دے وے، قسم پہ آندہ دل کردائے اپنی شہزادیاں نو جنگلوں دے اندر بکریاں چارن پیج دے وے، پر مجبوریاں نے نہ مجبوریاں بڑا کچھ کروا دیندیاں نے۔ والا نہیں سے شعیب دا دل کردہ، چکھے لذتاں اس بہار دیاں، انہوں کون آکھے تو ایکی کرنے، انہوں کون آکھے تو ایکی کرنے، ایتے مرضی مالک مختار دیاں۔ در اصل عقیدے دے گندے آنے شان سمجھیا نہیں پروردگار دیاں، او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما۔ اولاد دین والا کون ہے؟ بولو کون ہے؟ رب نہ دے وے تے کوئی دربار والا دے سکدا، بولو کوئی دولت والا لے سکدا،
ਔਲਾਦ ਨਾ ਰਿਆਲਾਂ ਨਾਲ ਮਿਲਦੀ ਏ, ਔਲਾਦ ਨਾ ਡਾਲਰਾਂ ਨਾਲ ਮਿਲਦੀ ਏ, ਔਲਾਦ ਨਾ ਦਿਰਮੋ ਦਿਨਾਰ ਨਾਲ ਮਿਲਦੀ ਏ, ਔਲਾਦ ਨਾ ਪੈਸਿਆਂ ਨਾਲ ਮਿਲਦੀ ਏ, ਔਲਾਦ ਮਿਲਦੀ ਏ ਤੇ ਰੱਬ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਮਿਲਿਆ ਕਰਦੀ ਏ। ਸਾਡੇ ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਫਜ਼ੀਲਤ ਸ਼ੇਖ प्रोफेसर हाफिज सईद अहमद कलेरवी साहिब हाफिज़हुल्लाह ताला, अल्लाह उन्हां दी जिंदगी दराज फरमाए। इंज ना पढ़न डै सां सबक उन्हां दे कोल ते उन्हां गल सुना लगे कि गुजरांवाले आलम चौक दे अंदर ना एक ना मोची जुतियां गंढन डिया है। एक अमीर तरीन आदमी आया बड़ी गाड़ी ते, उन्हें खिलारी है गड्डी ते गड्डी तो थल्ले नहीं उतरिया, मोची नूं बुला के आवाज़ देंदा आंदा और अहे चौई साहब खैर है की कहना जे, आया मेरी जुत्ती जल्दी पालिश करके दे। है गरीब है पर दिल ते रब ने इको जा बनाए ने ना। हर बंदे दी इज्जत नफस दा ख्याल होना चाहिए। ये नाले जुत्ती पालिश करदा पिया ते नाले एदियां अखां चो आंसू भी निकल आए ने ते नाले अपने ना लब हिलाण डे आए, को गल्लां करन डे आए दिल दे अंदर। जुत्ती पालिश करके ना चौधरी नूं फड़ा दित्ती है। चौधरी आंदा ए नाले रोण डे आस है ते नाले मूँह हिलाण डे आस है, की गल खैर ते है वे? कहन लगा चौधरी साहब गल ए वे, असल दे अंदर मैं ते रब नल पिया गल्लां करदा सा। अल्लाह कईयां नूं इन्ना माल दिता ही, इन्ना मालो मनाल अता फरमाया ही, गड्डी तो नीचे उतरना भी गवारा नहीं करया कर दे, ते कईयां नूं कुछ भी नहीं हो दिता। मैं ते रब नल दिल दियां गल्लां पिया करदा सा। ते चौधरी एक गल करदा क्या लगा अल्लाह वाले एक गल दा जवाब ते दे, रब ने तेनू किन्ने पुत्र अता फरमाए ने? क्या लगा मेरे कोल 4 बेटे ने, रब ने अपनी रहमत नल 4 बेटे अता फरमाए ने। ते चौधरी बंदा कह लगा ओए अल्लाह वाले ऐ मेरी गड्डी रख लै, मेरे कोल इन्ने बंगले ने, एक बंगला भी ले लै, मैं इन्ने मुरब्बियां दा मालिक हां, जिन्ने दिल कर दई ले लै, ये दे बदले दे अंदर अपना एक पुत्र मैनू दे दे। इन्नी गल कीती है ओदियां अखां डुल जांदियां ने। कह लगा ओ कमला हो गया है, कदी गड्डियां नाल वे पुत्र किसे ने दिते ने, कदी इन्ना महलात नाल भी किसे ने पुत्र दिते ने। तेरे कोल बड़ा मालो मनाल होएगा पर मैं ये बदले तेनों पुत्र नहीं देवांगा। ते चौधरी ना हुन थल्ले उतर आया, अखां एदियां भी डुल जांदियां ने। कह लगा तू ते मेरे नालों बड़ा मुकदरा वाला है, मेरे कोल गड्डियां ते बड़ियां ने, मेरे कोल महल ते बड़े ने, मुरब्बे ते बड़े ने, पर इन्हां गड्डियां नूं चलान वाला कोई नहीं है, इन्हां महल्लां दे अंदर रहन वाला कोई नहीं है, इन्हां मुरब्बियां दा मालिक कोई नहीं है। रब ने मैनू ना पुत्र दिता ना धी अता फरमाई है, अरसा ही गुजर गया है। पता ये लगा है औलाद देन वाली जात अल्लाह दी जात है। धियां देवे ते ओदियां मर्जियां ने, पुत्र दे देवे ते रब दियां मर्जियां ने। धियां देवे पुत देवे ओदी रज़ा, धियां देवे पुत देवे ओदी रज़ा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। धियां देवे पुत देवे ओदी रज़ा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। धियां पुत यारो मोतिया न मोल ने,
ਧੀਆਂ ਪੁੱਤ ਯਾਰੋ ਮੋਤੀ ਅਨਮੋਲ ਨੇ ਇਹ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ ਨੇ يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما آمینہ دلال علیہ السلام نو بھی اللہ ذوالجلال نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے فیصل آبادی او جان دے ہو نا جڑی اولاد دے وچوں چھوٹی اولاد ہووے پاویں پتر تے پاویں تیے قدرتی طور تے او دے نال ماپیاں نو زیادہ پیار ہوندا اے او دے نال ماپیاں نو زیادہ محبت ہویا کردیاں نے پیارے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے چیڑیاں بیٹیاں عطا فرمائیاں نے انہاں 4 دے وچوں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا او یار کتنا پیار کتنی محبتیں پیارے پیغمبر علیہ السلام اپنی بیٹی نال کر دے نظر آ رہے نے مینوں تانوں سبق دے رہے نے میرے تیرے لئی آقا علیہ السلام نمونہ بن کے آئے نے ویکھ لو پیارے پیغمبر علیہ السلام کتنی محبتاں اپنی بیٹی نال کر دے جا رہے نے آقا علیہ السلام فرما رہے نے فاطمہ تو بضعۃ منی فاطمہ تو بضعۃ منی فمن اغضبنی وفی روایت یریبنی ما ارابہا یوزینی ما ازہا لوکو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرا جگر گوشا ہے جن نے میری فاطمہ نو ناراض کیتا ہے اونے منو ناراض کیتا ہے جن نے میری فاطمہ نو دکھ پہنچایا ہے اونے میں محمد علیہ السلام نو دکھ پہنچایا ہے آقا علیہ السلام دے ویندیاں ویندیاں اج سیدہ جوان ہو جاندیاں نے اور ماں پہ جان دے ہونا جدو اولاداں جوان ہو جاندیاں نے ماں پہ فکر مند ہو جایا کر دے نے علماء نو آندے نے حضرت رشتے دا پتہ کرے آجے علماء کو لو دعاواں بھی کرواندے نے اللہ کو بہتر سبب لگا دے وے پیارے پیغمبر علیہ السلام دے شہزادے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ویکھ لو نا پیارے علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال نکاح کر دیتا جاندا ہے ادھروں رخصتی دا ویلا بھی قریب آگے آئے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کمرے دے اندر بیٹھیاں نے ایک نکرے لگ کے تے روئی جا رہیاں نے روندے آئے ڈوبٹے دا آنچل آنسوان تر جیا ہو گیا ہے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا پیارے پیغمبر علیہ السلام نو جا کے خبر دے رہی نے اللہ دے نبی جی تو آڈی شہزادی اج رو رہی ہے پیارے پیغمبر علیہ السلام اپنی بیٹی دے کول آ گیا نے اپنے سینے نہ لا کے آقا نے لگا لے آئے اے میری بیٹی فاطمہ خیر تے ہے وے آج کیوں نہ پریشان جیا ہو رہی ہے
عرض کر رہی نے ابو جی اصل دے اندر دو گلاں تو تواڈی بیٹی نو رونا آ گیا ہے اے میرے ابو جی پہلی گل تے اے وے اج تواڈی فاطمہ نو ویراں دا پیار یاد آ گیا ہے اج بہن فاطمہ نو ویراں والیاں محبتاں چیتے آ گئیاں نے اج میرے ویر ابراہیم دنیا تے ہوندے میری ڈولی دا سہارا بن جاندے اج میرے ویر طیب زندہ ہوندے میرے نال پیار تے محبتاں کردے نظر آندے اج ویراں والا پیار چیتے آ گیا ہے نوجوانوں رب دا واسطہ دے کے کہاں گا انہاں ماں جمیاں نال پیار کریا کرو اینا ماں جمیاں بہناں نال محبتاں کریا کرو یار نہ کی تواڈے کولوں لے جانا ہے اے تے نمانیاں بہناں جیڑیاں نے اپنے ویراں تو تن من دن قربان کر دیا کر دیاں نے اپنے سسرال بہ کے بھی اپنے ماں جمے ویراں دا خیال کر دیاں نے اپنے ماں جمے ویراں لئی دعاواں کر دیاں نظر آندیاں نے اللہ دی قسم رب دے کر دے اندر بیٹھ کے کہہ رہا میں ایک ویر اپنی بہن نال نہیں بھی بولدا اپنی بہن نال گل بات نہیں بھی کردا تے بہن جیڑی ہے رب نے بہن دا دل اتنا نازک بنا دیتا ہے اے بہن اپنے ویر دی کانڈ ویکھ کے اپنا چہرہ آسمان والو اٹھا لیندی ہے عرشاں والے ربا میرے ویر دیاں خیراں کرنا اللہ کوئی گل نہیں میرا ویر مینوں سیدھے منہ نہیں بولاندا اللہ میرے ویر دی زندگی دے اندر بہار پیدا فرما دے رب دا واسطہ دے کے کہہ رہا ماں نوجوانوں انہاں نو مانیاں ماں جمیاں پہناں دو نہ کنڈ کرے آجے انہاں نال پیار کرے آجے سال 6 مہینے بعد تیرے دروازے تے آ جاندیاں نے متھے وٹ نہ پایا کرو انہاں نے تیرے کولو کی لے جانا تے کی کھا جانا ہے اے تے اپنے ماپیاں دی یاد تازہ کرن لئی ہوندیاں نے جس ویڑے دے اندر محبتاں کرن والی امی دے پیارے قدم لگے ہوندے نے جتھے محبتاں کرن والے بابل دے پیر لگے ہوندے نے اے تے اپنے ماپیاں دے ویڑے نو ویکھن لئی ہوندیاں نے نہ انہاں تو کنڈ کرے آجے نہ انہاں تو نفرت کرے آجے اے تے تواڈے نال پیار ہی بڑا کر دیاں نے اے تے تواڈے نال محبت ہی بڑیاں کریا کر دیاں نے آقا علیہ الصلوۃ والسلام ویکھ لو اپنی بیٹی نال گلاں کرن ڈانے اے میری شہزادی نہ پریشان ہویا کر ابو جی ویراں دا پیار چیتے آ گیا ہے دوجی گل اے وے امی ختیجہ والیاں محبتاں چیتے آ گئیاں نے اج میری امی ختیجہ دے ہتھاں دے بنائے گھر وچ برتن تے بسترے نظر آ رہے نے پر امی دے بنان والے اج فاطمہ نو ہاتھ نظر نہیں آ رہا اے لوگو جان دیو انہاں موقعاں تے بیٹی واسطے ماں دا ہونا کنا ضروری بن جایا کردا ہے اس موقع تے جنہاں دے ماپے کول ہوندے نے ایک بیٹی نو کرو ودیاں کرن دا ویلا آ جاندا ہے ماں سامنے میں باپ سامنے کھڑا نظر آ رہا ہے بہنا پائی کول کھلوتے نظر آ رہے نے رشتہ دار کول کھڑے نظر آ رہے نے جان والی دیاں سہیلیاں اینو دلاساں دیندیاں نظر آ رہیاں نے پر جان والی دے آنسو پھر بھی تھم دے نظر نہیں نہ آؤندے او یارے دے سامنے تے سارے رشتہ دار سامنے کھڑے نظر آ رہے نے اس بیٹی دے دل تے کی گزر دی ہوئے گی جس بیٹی نو محبتاں دین والی سینے لا کے دعاواں دین والی امی ختیجہ نظر نہیں آ رہی
उस बेटी दे दिल ते की गुजरदी होएगी जिस बेटी दे सामने मां नजर नहीं आ रही है। ए मेरे अब्बू जी अज अम्मी वाला प्यार याद आ रहा है। अपनी मावा वाली ठंड कौन पांदा है, अपनी मावा वाली ठंड कौन पांदा है। मुंह मथा चुम के ते सीने कौन लांदा है, कौन मंगदा है मगरों दुआवा। मावा जदों मर जांदियां अपने पराए सारे मुख मोड़ लैंदे ने, अपने पराए सारे मुख मोड़ लैंदे ने। समझ यतीम सारे दिल तोड़ देंदे ने, रहिंदे दिल विच सारे दिल वाले चाह, रहिंदे दिल विच सारे दिल वाले चाह। मावा जदों मर जांदियां अपने पराए सारे, और पुत भावें बुरा होवे मां बुरा कहंदी नहीं, पुत भावें बुरा होवे मां बुरा कहंदी नहीं। मर के भी बच्चे आंदा कदी दुख सहिंदी नहीं, ते लगन नहीं देंदी तती हवा, लगन नहीं देंदी तती हवा। मावां जदों मर जांदियां अल्लाह दी कसम है, मां एक ऐसा बादल है जेड़ा रहमत बन के आउंदा ते बरसदा जांदा है। मां रोशनी दा एक ऐसा मीनार है जेड़ा घुप अंधेरे च भी राह दसदा जांदा है। मां एक ऐसा अनमोल मोती है जेड़ा दुनिया जहान दे खजाने नाल नहीं जे खरीदिया जांदा। ते मां दी दुआ दे अंदर रब ने असर रखिया जे जेड़ा असर किसी कैप्सूल ते इंजेक्शन में भी नजर नहीं आएगा। सारा जग प्यार करे, सारा जग मुहब्बत करदा नजर आवे, पर जेड़ा प्यार जम्मन वाली मां कर दिए वाला दूजा कौन करके दिखा सकता है। मां दे प्यार दी जे गल आई है, एक वाकया नोट कर ले, दोस्त ने गल सुनाई है। एक नौजवान दा 8-10 साल का एक बेटा है, ते बीवी दी दुनिया तो चली गई है, फौत हो गई है। अगे ने दूजा निकाह कर ले आए, वक्त थोड़ा जिहा गुजरे आए, एक वेला वो भी आया है। बाप अपने बेटे नू अपने सामने बैठा लैंदा है, आंदा पुत्रा सुने लोग आंदे ने जम्मन वालियां मावा वाला प्यार दूजा नहीं दे सकदा। ते भला मैनू ये दस ते सही, अज पहला तेरी जन्म देन वाली मां जेड़ी सी तेरे नाल बड़ा प्यार करदी रही है, तेरे नाल मुहब्बत करदी रही है। ते आ दूजी तेरी सौतेली मां जेड़ी है, आ मतरई मां जेड़ी है, ये भी तेरे नाल प्यार कर रही है, ये भी तेरे नाल मुहब्बत कर रही है। ते पुत्रा ए दस प्यार तेरे नाल ज्यादा पहली तेरी मां कर दी रही है, या हुण ए दूजी मतरई मां तेरे नाल ज्यादा प्यार कर दी है। ते पुत्र सामने बैठा कह लगा ये मेरे अब्बू जान गल सुन लवो जे अज पूछ लिया जे मेरी जन्म देन वाली अम्मी जेड़ी सी ओनू मैं तंग करदा सा, परेशान कर देंदा सा, ते मां अक हार के आंदी सी ओ पुत्रा जा मेरा घर छड़ दे, मेरे घरों निकल जा।
نوجوانوں نوجوانوں رب دا واسطہ دے کے کہہ رہا وا انہاں ماپیاں نو نہ تنگ کریا کرو، انہاں ماپیاں نو نہ پریشان کریا کرو۔ ایک نا بابا جی بزرگ جائے جمعے دے بعد انج ہاتھ جوڑ کے کہنے لگے حضرت جی میں بڑا دکھاں دا ماریا ہاں، اولاد والوں میں بڑا ہی دکھی ہاں، میرے واسطے دعا رب کولو کر دے آجے، میں اپنی زندگی دے اندر اپنے سارے پترانو ایک جگہ تے کتے کٹھیاں بیٹھے آئی ویکھ لواں، نہ انہاں ماپیانو تنگ کریا کرو۔ ماں کہنے لگی میرا گھر چھڑ دے جا دفع ہو جا، تے پتر آندا میں گھروں نکل جانا میں، ماں دیا میں تینوں کھان واسطے کھانا نہیں دیواں گی، جدو کھانے دا ویلا آوندا ہے دوپہر دا ویلا آوندا ہے مینوں میری ماں دوجے محلیوں تلاش کر دیے لب کے مینوں اپنے گھر لے کے چلی جاندی سی، اونی دیر کھانا کھاندی نہیں سی جب تک مینوں کھانا کھلا نہیں سی لیا کر دیے، اینا پیار کر دیے اینیاں محبتاں کریا کر دی سی آ میری دجی مترئی ماں ہے اے بھی تے میرے نال پیار کر رہی ہے، لیکن اے دے پیار دا فرق بڑا ہے، انداز بدلے آئے، اے میرے ابو جی اس مانو بھی تنگ کرنا ہے، اے بھی آندی ہے جا میرے کرو نکل جا میں کھانا نہیں دیواں گی، پتر نال رو پیندا ہے تے نال آندا ابو جی میں تانوں دسنی گل تے نہیں سی، تساں جے پوچھ لیا تے تاں دسن لگا میں، پہلی ماں جیڑی سی آندی سی کھانا نہیں دیواں گی پر اونی دیر کھاندی نہیں سی جب تک کھلا نہیں سی لیندی، یہ بھی آندی ہے چلا جا میں کھانا نہیں دیواں گی، ابو جی سچی پوچھ دیو آج 3 دن ہو گیا نے تواڈے پتر نے کھانا کھا کے نہیں ویکھیا، کون جنم دین والیاں ماما والا پیار دے سکدا ہے، پوت پاویں برا ہوئے ماں برا کہندی نہیں، مر کے بھی بچے آندے کدی دکھ سہندی نہیں، لگن نہیں جے دیندی تتی ہوا ماما جدوں مر جاندیاں، آقا علیہ الصلوۃ والسلام نو سیدہ فاطمہ کہہ رہی نے ابو جی اج امی والا پیار یاد آ گیا ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کہہ رہے نے اے میری بیٹی فاطمہ جے میں باپ والا پیار دے رہا میں امی والا پیار بھی دے جاواں گا، ماں والیاں محبتاں بھی دے جاواں گا، ادھر رخصتی دا ویلا آ گیا ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پیارے علی ذرا میرے قریب تے ہونا، آقا علیہ الصلوۃ والسلام نو آقا علیہ السلام گھروں اس جوڑے نو ودیاں کرن لگے نے، ٹورن لگے نے، رخصت کرن لگے نے، تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے علی پیاریا تو جاننا ہے میں اپنی بیٹی نال بڑا پیار کرنا میں، اپنی بیٹی نال بڑیاں محبت کرنا میں، میری بیٹی کولوں جے کسے ویلے وعدہ کاٹا ہو جائے علی پیاریا در گزر کر جایا کریے، کسے ویلے کمی کوتاہی ہو جائے تے در گزر کر جایا کریے، رخصتی دے موقع تے ماپے بے بس ہو جاندے نے، بے بس ہو کے نالے آنسو بہا کے اپنے دماد دے اگے عرض کر دینے پترا ویکھی ساڈی عزت دا خیال رکھی، ویکھ لو دھیاں والے جڑے نے
بڑے ہی پریشان نظر آ رہے نے۔ اللہ جے بیٹیاں دیتیاں نہیں تے بیٹیاں دے مقدر بھی بہتر بنا دے۔ اے جناب ساس بھی تانے دے رہی ہے اور سورا بھی جہیز دے تانے دین دے آئے۔ اے ساس کہہ رہی ہے جیڑے برتن تیری ماں نے دے کے ٹورے آئے او جا کے استعمال کر لائے، جیڑا جہیز تیری ماں نے دے کے کلے آئے او استعمال جا کے کر لائے۔ اے میری مائیں سیانے آندے نے جن نے اپنے دل دا ٹکڑا دے دیتا ہے انہیں پیچھے رکھیا بھی کیے۔ نہ آن والی نال زیادتیاں کریا کرو، جویں دا کرو گے اویں دا پر بھی تے لو گے۔ جے اج ہو آن والی نال زیادتیاں کرو گے کل نو تہاڈیاں وی جمیاں بیٹیاں نے۔ جے اج کسے دی بیٹی تے ظلم کرو گے تہاڈیاں بیٹیاں تے بھی تے ظلم کیتا جائے گا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نو کروں میں دیاں کر دے نظر آ رہے نے۔ یار بیٹی دی عظمت لبنی ہوئے، بیٹی دا شان تے مقام لبنا ہوئے، اویخ لینا بیٹی دا مقام کیے۔ ایک مہینہ او یار کسے دے ابو نو ابو کہہ کے ویختے صحیح ہے، کسے دی ماں نو ایک مہینہ امی امی کہہ کے بلا کے ویختے صحیح ہے، نہیں بندہ یہ عمل کر سکے گا۔ اور یار بیٹی دا ہی حوصلہ ہے اپنے ماپیاں دا ویڑا چھڑ کے غیران دے دروازے تے جاندی ہے، اپنے سسرال جاندی ہے، اپنے خامد دے باپ نو ابو ابو کہہ کے آوازہ مار رہی ہے، اپنے خامد دی امی نو امی امی کہہ کے پکار رہی ہے۔ اویخ لونا بیٹی کتنی پیاری بیٹی ہے، اویخ لونا سوریاں کر جاندی ہے۔ سوریاں بیٹی ایمیں تے خودکشی نہیں نہ کریا کر دے، سوریاں کر جاندی ہے۔ سوریاں دے نے تیرا یہ تھے کیے اپنے ماپیاں دے ویڑے آندی ہے، ماپے دنیا تو چلے گئے نے پر جائیاں آندیاں نے تیرا یہ تھے کیے۔ دس انمانی کی دے دروازے تے جا کے ڈیرے پاوے، کدے کل جا کے اپنے دل دے دکھڑے سنان دی نظر آوے۔ اویخ لبونا آقا علیہ السلام اتنا پیار کر رہنے، اتنی محبتیں اپنی از بیٹی نل کر دے نظر آ رہنے۔ ایک ویلا پھر بھی آیا ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ گھر دے اندر داخل ہو رہنے تے بھوک بڑی لگی ہے، کہنے لگے فاطمہ کو کھان لئی شے ہے وے، کہنے لگیاں حضرت کئی دن ہو گئے نے کھانا ملیا ہی نہیں۔ حضرت علی کہنے لگے دسیا ہی نہیں ہو، کہنے لگیاں پیارے سرتاج علی جی فاطمہ بھوکھی تے مر سکدی ہے پر اپنے خامد اگے مطالبے نہیں کر سکدی۔ میریو بیٹیو میریو بہنوں جے کسے ویلے کسے عید تے سوٹ نہ ملے تے ہمیں گھر سر تے نہ اٹھا لیا کرو، عید کی جے نہیں لبا اگلے سال رب دو سوٹ دین تے قادر ہے۔ اپنے خامد عزت دا خیال کریا کرو، دھیان رکھیا کرو، وہ مجبور ہے نہیں پیسے ہو سکتے دے کولے تاں یہ نے آکھیا نہیں عید کی گنجائش ہے۔ سیدہ فاطمہ کہنے لگیاں اے میرے سرتاج علی جی جدوں میں اپنے بابل دے ویڑے نکلی ساں میرے ابو نے آکھیا سی بیٹی فاطمہ علی غریب ویکھیے دے کولو مطالبے کر کے پیارے علی نو کتے شرمندیاں نہ کر دیویں۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک رات یہودی دے کومے نو پانی نل سراف کر رہنے جاؤں تھوڑے جا مل دینے دن چڑھیا جاؤں لے کے اپنے کر آ گیا نے
ہن ذرا غور کرے آجے ادھر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نو حضرت علی دانے پکڑان ڈانے تے سیدہ پڑھ رہی نے بسم اللہ بسم اللہ پڑھ کے نے پکڑ لیا دانے پھڑ لیا نے ہن چکی دے اندر پا کے آٹا بنا رہی نے تے نال پڑھ رہی نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم ہن کھانا تیار کر رہی نے تے قرآن پڑھ رہی نے ادھر کھانا پک کے تیار ہو گیا ہے ادھر کھانا تناول کرن لگے نے تے جناب سوالی دروازے تے آ گیا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ عرض کر رہی نے پیارے سرتاج علی جی آن والے نو خالی نہ موڑیا جے میرے بابل نے کدی کسے سوالی نو خالی جان نہیں دیتا ہے اسی بھوکیاں رہ کے گزارا کر لوانگے آن والا خالی تے نہیں نہ موڑنا چاہیے دا اینا دا انداز اللہ نو اینا پیارا لگ دائے اللہ نے رہندے دنیا تک لئی قرآن بنا دیتا ہے اللہ ذوالجلال فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا ارے کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ یار ایویں لوگ کیاں دینے اہل بیت نل پیار نہیں کر دے ایویں لوگ گلاں کر دینے اہل بیت نل محبت نہیں کریا کر دے اللہ دی قسم جیڑا اہل بیت دا منکرے او مسلمان رہندا بولو مسلمان رہندا جیڑا اہل بیت دا بے ادب ہے وہ پکا بے ایمان ہے بولو پکا بولو پکا لیکن اے دے متبادل پیارے پیغمبر علیہ السلام دے پیارے صدیق پیارے عمر تے پیارے عثمان آقا علیہ السلام دے جیڑا صحابہ دا انکار کرے او بھی مسلمان رہندا بولو مسلمان رہندا جیڑا صحابہ تے تبرہ بازی کرے او بھی پکا لانتی تے بے ایمان ہے اور سونے جے پیارے علی جنتی نے تے پیارے صدیق بھی جنتی نے عقیدہ ساڈا نوٹ کر کے لے جاؤ جے سیدہ فاطمہ جنتی نے تے سیدہ عائشہ صدیقہ بھی جنتی نے جے حسنین کریمین جنتی نے تے جناب عمر تے پیارے عثمان بھی جنتی نے اسی تے ویکھ لو پیار دا پیغام دے رہے ہیں محبت دا پیغام دے رہے ہیں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے او یار اہل بیت نال کون پیار نہیں کردا کون محبت نہیں کردا آج لوگ گلاں کردے نے جی یزید ایک پاسے تے ایک پاسے پیارے حسین ہے کہہ دیو رضی اللہ تعالی عنہ او تقابل کیوں کر دے ہو تقابل کیوں کر دے جو یزید نال پیار نہ کریں گے تے گزارا ہو جائے گا جے حسین نال پیار نہ کریے تے گزارا ہو سکدا بولو گزارا ہو سکدا یزید ایمان دا حصہ نہیں پیارے حسین ایمان دا حصہ نے او جنتی ہے یا جہنمی ہے او فیصلہ رب نے کرنا ہے ساڈے کول کیڑا ایسا منطق ہے اسی ایویں فیصلے دیندے رہیے فتوے دیندے رہیے او انج دا تے او فلانا انج دا فلانا انج دا
سانو نہیں پتا انہیں کدھر جانا ہے، ساڈے دل دے اندر تے پیارے حسین دا پیار ہے۔ کہہ دیو رضی اللہ تعالی عنہم۔ اب ویکھ لے اہل بیت دا پیار، اہل بیت دیاں محبتاں، حسن حسین شہزادے پیارے، پاک نبی دیاں اکھیاں دے تارے۔ پھر کہہ دیو جیڑے حسنین نال پیار کر دے نے اچھی کہہ دیو سبحان اللہ۔ حسن حسین شہزادے پیارے، پاک نبی دیاں اکھیاں دے تارے، اور کنبا قبیلہ کر قربانی، کنبا قبیلہ کر قربانی، تن من اپنے دین تو وارے، علی ہے درد دل بر جانی، علی ہے درد دل بر جانی، نانے پاک دی سونی نشانی، سید افضل فاطمہ جائے، سید افضل فاطمہ جائے، پاک نبی دے لاڈ دلارے، اور نال محبت مدنی کھڈامن، نال محبت مدنی کھڈامن، چم چم سینے نال لگامن، نال محبت مدنی کھڈامن، چم چم سینے نال لگامن، اور پاک نبی دی گودی چ بہ کے، پاک نبی دی گودی چ بہ کے، کیتے اونا خوب نظارے، حسن حسین شہزادے پیارے، پاک نبی دیاں اکھیاں دے تارے، اور ویکھ لینا کون حسنین کریمین رضی اللہ تعالی عنہما، اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، اور یار اللہ نے رہندی دنیا تک لئے اہل بیت دے بارے قرآن نازل فرما دیتا ہے، انما یرید اللہ، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون، والسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین۔ علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین، حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین، حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین، میں حسین وچوں میرے چو حسین، سبحان اللہ، ذرا آخر تک کہہ دیو، حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین، میں حسین وچوں میرے چو حسین، اللہ دی قسم میرے نبی جی دا کہنے، ایک نہ فرمایا ہے نبی پاک نے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، میں حسین وچوں میرے چو حسین، اللہ دی قسم میرے نبی جی دا کہنے،
ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨ। ਰੱਬ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕਈ ਰੁਤਬੇ ਅਤਾਏ ਨੇ। ਰੱਬ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ 10 ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ ਕਈ ਕਾਲੇ ਕੱਪੜੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਰੋਂਦਿਆਂ ਹੈ, ਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਕੋਈ ਜੁਮਲਾ ਨਹੀਂ। ਨਿਰੀ ਤਨਕੀਦ ਹੀ ਤਨਕੀਦ, ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੇ ਬਾਰੇ ਨਊਜ਼ ਬਿल्ला